میرے مالک دی رحمت آوازہ لاؤندی ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی اولاد دا طالب، ہے کوئی دنیا دا طالب۔ میرے رب نے فرمایا ہے میرے محبوب اپنے غلامانو فرما دے ہو جدوں اپنی جاناں تے ظلم کر لاوال، جدوں اپنی جاناں تے اسراف کر لاوال، اپنے آپ نو اذیت نہیں دینی، اپنے آپ نو قتل نہیں کرنا، بلکہ خدا دی بارگاہ دے اندر تنہائیاں اندر آ جانا ہے۔ ارے اس جگہ تے ہونا ہے جتے خدا ہووے یا بندہ ہووے، بندے نو خدا ویکھن والا ہوئے، اوتے آ کے رب دی بارگاہ اندر آنکھ دے وچوں دو آنسو بہونا تیرے غلام دا کم ہے، میں تیرے امتی دی توبہ نو قبول کر لواں گا۔ اے اللہ کریم نے دین اسلام نو ایک ممتاز قسم دا دین بنایا ہے، الگ دین بنایا ہے، اور سارے ادیان دا سردار دین اسلام نو بنایا ہے۔ میں آخیا کر رہا ہے اللہ نے سارے دیناں دا سردار دین اسلام نو بنایا، ساریاں کتاباں دا سردار قرآن نو بنایا، ساریاں امتاں دا سردار امت مصطفیٰ بنایا، سارے نبیاں دا سردار